السلام علیکم۔ سب بھراواں دی نظر میرے چند نویں دوہڑے۔ بھراوا توجہ کرنی اے، توجہ دی ضرورت اے۔ تے سب بھراواں دی نظر میرا پہلا دوہڑا، توجہ کرسو۔ جیہڑے وسدے یکدم اجڑ ونجن، تدا سستی زندگی جینن۔ جیہڑے وسدے یکدم اجڑ ونجن، تدا سستی زندگی جینن۔ حالات توں اک تے قسم خدا دی، گھٹ زہر دا شودے پینن۔ تے جیہڑے ہوندن لگدے بختاں دے، تدا بھار انہاں توں چھینن۔ ہر کہیں واسطے نیتاں صاف ہوون، کئی چنے نام ذلیل بلیندن۔ ہر کہیں واسطے نیتاں صاف ہوون، کئی چنے نام ذلیل بلیندن۔ تے دوسرا دوہڑا بھراوو توجہ کرسو با، سنگت دی نظر کردا پیاں، سنگت دا دوہڑا اے۔ بندے بھج کے سنگت بنا لیندے، پر سنگت بناونی سوکھی نہیں۔ بندے بھج کے سنگت بنا لیندے، پر سنگت بناونی سوکھی نہیں۔ اتھے دھاونا پوندا اے منہ پرنا، ایہدی پینگھ جھلاونی سوکھی نہیں۔ تے میرے جیہے لوندن ودیاں نال، انہاں نال نبھاونی سوکھی نہیں۔ او لائیں سوچ تے دل ذلیل دا چن، ایہہ توڑ اپڑاونی سوکھی نہیں۔ او لائیں سوچ تے دل ذلیل دا چن، ایہہ توڑ اپڑاونی سوکھی نہیں۔ تے دوہڑا لکھیا ای با۔ آ کر لے اجڑے دل تے توں جے کرنا اے علاج ضروری۔ آ کر لے اجڑے دل تے توں جے کرنا اے علاج ضروری۔ دیدار شفا اے مرضاں دی، توں سمجھ معراج ضروری۔ تے جیویں لالچی دور اچ بختاں دا ہائی سر تے تاج ضروری، اوویں پیار دی حسن ذلیل دا چن رکھ دل اچ لاج ضروری۔ اوویں پیار دی حسن ذلیل دا چن رکھ دل اچ لاج ضروری۔ تے لکھیا اے با، ساڈا خون انمول حلالی اے، سانوں پتہ اے سنگت نبھاون دا۔ ساڈا خون انمول حلالی اے، سانوں پتہ اے سنگت نبھاون دا۔ ادھ راہ وچ چھڈن دی گل نہ کر، سانوں پتہ اے توڑ اپڑاون دا۔ تے نادان سمجھ تے سٹ نہ دھتیں، نادان سمجھ تے سٹ نہ دھتیں، مینوں پتہ اے پیار وٹھاون دا۔ توں وی آکھسیں فن ذلیل ہوندا اے بیلیا سر داء تے لاون دا۔ توں وی آکھسیں فن ذلیل ہوندا اے بیلیا سر داء تے لاون دا۔ بھائی، اک نسلی بشر دے بارے لکھیا ای با، نسلی سنگتی ہووے نا، تے بندے نوں ٹینشن نہیں ہوندی۔ تے توجہ کرسو با، بیلی نسلی ہوون تاں قسم خدا دی، میرا پیار دا تار چھڑیندن۔ بیلی نسلی ہوون تاں قسم خدا دی، میرا پیار دا تار چھڑیندن۔ کسے شے دا صرفہ نہیں کردے، پر سر دی وار چھڑیندن۔ تے جیہڑے لگدے ہوندن بد نسلے، او چونیاں مار چھڑیندن۔ اولے من تے رہن ذلیل نہیں دیندے، ونج من پار چھڑیندن۔ اولے من تے رہن ذلیل نہیں دیندے، ونج من پار چھڑیندن۔